خبر تھی سجود کی، میرے آقا تیرے نقش پا کی تلاش تھی، جو جھکا رہا میں نماز میں۔ سیدی و مرشدی نسل رسول اولاد بطول قبلہ پیر سید افتخار حسین شاہ صاحب گیلانی، بھائی تاج دین صاحب اور آج ساڑھے بزرگ مراج دین پائی نے تاج دین صاحب نے اپنے والد گرامی مراج دین دے چیلم دے ختم پاک بندہ ناچیز نو یاد فرمایا۔ اللہ پاک حسنین کریمین دا صدقہ میری حاضری قبول فرمائے۔ بڑا ہی بلند بخت اس بندے دے جدے پیچھے کوئی ہاتھ چاہ کے دعاؤں منگڑ والا ہوا۔ اے یقیناً بہت بڑی بات۔ تسی نا بہت پیچھے ہٹ کے بیٹھے ہو، میں شاہ صاحب کو اجازت لے لینا تو تسی ایس چادر تے آ جاؤ، بڑی مہربانی، تھوڑا آ جا پچھو نہ اگے آ جاؤ اٹھ کے۔ اے نوجوان تھوڑا آ جا میرا بھی، تھوڑی جی تسی کوشش کر لو۔ میں 175 کلومیٹر چل کے آیا تے ہون تقریباً 175 ہی اگے اکاڑے تو بھی اگے کوئی نور شاہ دا علاقہ ہے، اٹھے میں جا کے حسین بادشاہ دا رات نو ذکر کرنا ہے۔ ہون بھی میں ایک جگہ تے پڑھ کے آئے تھے، تو اڈے کل بھی حاضری دینی ہے۔ دن رات مسلسل سفر بھی ہے، تھکاوٹ بھی ہے، رات بھی میں تو اڈے نال ہی لاہور دے پرا نال موڑ کھنڈا ہے، اتھو حاضری دے کے راتی 4 بجے میں واپس سانگڑا ہل شہر پہنچے ہوں۔ تے جی میں 175 کلومیٹر سفر کر آیا تو میں 2 کروں اور بھی تو اڈے کو کرسی اگاں لیا سکنا وا، جے تسی نہ آئے تو پھر میں حاضر ہو جانا۔ اے بھائی تاج دین دی محبت ہے کہ انہاں مینوں یوٹیوب انٹرنیٹ دے ذریعے سنیا، میں حاضر ہو گیا ہوں۔ لیکن اے سید زادے بیٹھے انہاں دی وجہ دے نال ہن میں پڑھاں گا، ورنہ میرا معیار اور سٹیٹس اور اس دے متعلق میں ایس سسٹم جڑے نے انہاں میں تقریر بالکل نہیں کردا، قطن نہیں کردا، اور نہ ہی میرے معیار دے مطابق دیکھو نا ماحول نہیں ہے۔ لیکن میں ان سادات دے قدمہ تے ہاتھ رکھ کے آیا، سادات نے دعا دیتی انشاءاللہ سادات دے صدقے جتے زہرہ دے بال ہونو تے پھر کرم تے ہو جان دے دیں۔ سارے ایک باری درود شریف پڑھیے، الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلہ واصحابہ یا حبیب اللہ۔ بچہ بڑا پیارا ساؤنڈ چلا رہا ہے، جتنے جو کی مشین ہے وہ بڑی محنت کر رہے ہیں، اللہ اس محنت نو اپنے محبوب دے صدقے قبول فرمائے۔ بڑی سادہ لو شخصیت ہاتھ تھلے نہیں رہنا چاہیے، جویں میرے نبی نے غدیر قوم تے علی دا ہاتھ کھڑا کیتا تے صحابہ نے استقبال کیتا ہے۔ حضرت عمر باپ جدو ٹر جائے، ماں ٹر جائے، سائے جدو ٹر جان نہ پتہ ادوں لگدا ہے کہ چھاں کیویں دی ہوندی ہے، یہ چھاواں دا پتہ ادوں لگدا ہے شاہ جی۔ الحمدللہ وقفا والصلاۃ۔ الرحمن الرحیم ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی، پر بے حد انداز حسین، ساری دنیا دا ناز محمد تے، پر محمد دا ناز حسین۔ ہاتھ چوک کے کہہ دے سبحان اللہ، واہ حسین یا حسین۔ ساری دنیا دا ناز محمد تے، پر محمد دا ناز حسین۔ سید منیر شاہ صاحب قبلہ سید افتخار حسین شاہ صاحب سیدہ دی صدارت جنہیں نوکر آل رسول دا بیٹھا ہوا، اللہ حق دی توفیق عطا فرمائے۔ اگلا شعر بڑا گاڑا ہے، ساری دنیا دا ناز محمد تے، پر میرے محمد دا ناز حسین۔ سانو دسے اے آقا دے سجدے نے، ساڈی اصل نیاز حسین۔ سانو دسے اے آقا دے سجدے نے، ساڈی اصل نماز حسین۔ یا حسین ابن علی تیرا کربل کو جانا یاد ہے، چھوڑ کر تیبہ کو تیرا کربل
میں ایک ماحول بنا لوا حسین بادشاہ کا ذکر کرنا ہے وہ تو کٹیا یا تڑ زمین تے سی تے سر میرے تے بھی قرآن پڑھدا رہیا جس حسین بادشاہ کا ذکر میں کرنی جی نہ کرو میرے نال تھوڑا جہا میرے نال مولتا والا تصور پیش کرو میں بڑے ڈاڈے جے پیر دا مرید ہاں تے بڑے سخی جے پیر دا مرید ہاں جنہاں نام پیر سید نصیر الدین نصیر شاہ گیلانی تاجدار گولڑا شریف جی گولڑے دے شہر شاہ میر علی شاہ دے آستانے دے جھاڑو کاشت سید زادے بیٹھے تے گیلانی سیدہ دا میں بھی نوکر آتے آج نسبت بھی بڑی ڈاڑی ہے ذرا مل کے یا حسین ابن علی تیرا وہ زمانہ یاد ہے چھوڑ کر تیبا کو تیرا کربل میں جانا یاد ہے یا اللہ پاک دا فضل سے کرم آج بابے میراج دین دے ختم پاک ہے تو ساتھ میں حاضر ہو گئے سید زادے بیٹھے ہوئے نے عام ہستیاں نہیں ہیں خون رسول زہرا دا خون علی نلال بیٹھے ہوئے نے سیدہ نال کیتی ہوئی وفا رب کعبہ دی قسم کعبہ دے جاندی ہے جے ہور حسین دے سامنے آوے میرا حسین ایک منٹ قدمہ چوک کے سینے لا کے فرماوے تیری ماں تیرا نام ہور رکھے آئے ہور دامان آئے آزاد جا تیری ماں تینو دنیا تے آزاد کیتا ہے آج حسین دے سینے نال لگا ہے حسین قیامت والے دن تک تینو آزاد کر چھوڑے آئے قبر چلی آزاد حشر چلی آزاد جنت دا مستحق بنا چھڑے آئے حسین دے سینے نال لگن والا بندہ ایک منٹ یزید دی سب وچوں نکل کے آوے حسین جنت عطا کردا ہے کہ حسین دے لالا کول بیٹھ کے حسین دے بچیاں کول بیٹھ کے علی علی کریے علی بھی راضی ہوندا ہے حسین بھی راضی ہوندا ہے اونچی کہہ دیو سبحان اللہ علی ورگا زمانے تے کوئی پیر دکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر دکھا مینو علی باج محمد دا کوئی پیر دکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر دکھا مینو میرا پیر علی ہوئے لجپال پیر علی ہوئے مولا نہیں اسر پارا جیدہ بعد پڑھ کے میرے نبی فرمایا من کنت مولا و فہادا علی المولا جیدہ میں مولا خدا علی مولا میرا نبی فرما رہا ہے زہرہ دا بابا فرما رہا ہے حسین دے نانا جان فرما نبیوں دا امام فرما رہا ہے من کنت مولا و فہادا علی المولا جیدہ میں مولا خدا علی مولا پھر کیوں نہ کھا کریم رب دے کریم جانی سب تو پیارا علی علی سارے ہاتھ چاہتے علی علی کروائے کریم رب دے کریم جانی سب تو پیارا علی علی سلیم اما بعد فوز بھی آیا پتہ چلے آئے اندر مزار شریف کے بزرگ ماشاءاللہ یہ ساڑھے بزرگ مراج دین صاحب بخت والے لوگ لوگو چلانا نارا علی علی لب کھولو میرا ویر یا رسول اللہ میرے بچے تمہاری حاضری قبول فرماوے اللہ درویشہ تیرے ناریاں دی حاضری قبول فرماوے آج صدر لاہور دی نگری تے تو سند میں بہ گیا پاک نبی دا ذکر واسطے حسین بادشاہ دا ذکر واسطے آج میراج دین دے مقدر جاگ گئے انہاں واسطے سید زادے بھی آ گئے حسین بادشاہ دا بھی ذکر ہو رہا ہے نبی دا بھی ذکر ہو رہا ہے مل کے ذرا محبتہ نال میرا بھی ذوق بناؤ میں چشتیاں تاجدار گولڑا پیر میر نشان دے آستانے نہ جھاڑو کاشا کوئی بندہ خاموش نہ رہے مل کے بولے گا او بخت والے لوگ لوگو چلانا نارا علی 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 جدو آکھنا دو میں ہاتھ بلند کر کے آکھنا ہے اسی علی والے بھی آ نبی والے بھی آ صدیق والے بھی آن گئے سبحان اللہ دو میں ہاتھ چاہ کے آکھو سبحان اللہ بھائی تاجدین بڑی رونق بڑھ گئی ہے بندے دے مجمع نہیں بیٹھے میں کدی کدی انج بھی ہوتا ہے لکھاں دے ہزاراں دے مجمع نہیں ویکھے ویندے نبی دے یاراں دے مجمع
10 پاسے بیٹھے اللہ دی قسم لگدا اے جلائی جویں حسین دے نانے دی جلوہ گری ہو جاندی ہے اصل اس گل لے دل وچ پیار حسین دے بچیاں دا ہوئے علی دے بچیاں دا پیار دل وچ ہوئے پھر محفل شاجرے وچ تاج دین اپنے مدارک سجاوے اللہ دے فیصلے تے چھڑ جاندیاں نے یا حسین دے نانے سبحان اللہ میرے پیرے بابا سلطان سخی سلطان میرا چشمہ ہوئے کہ میں مرشد بنا جاتے والے جا لولو دے مڈ لکھ لکھ چشمہ تے ہک کھولا ایک کجا مرشد دا دیدار یہ میرا قابل باہو مینو لکھ کروڑا حجا مرشد دا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ اللہ قربان جاواں میرا ویر جملے والا غور کرنا ہے جنہ میں مولا خدا علی مولا میرے پیرے بہو عرفت سلطان فرماتے نے مرشد دا دیدار ہوئے انجے جویں حجاں کروڑا لکھاں کر لیاں لے مرشد ہوئی ہوندے جدے وچوں تینوں رب نظر آوے جیدہ جلوہ تکے تے رب دے جلوے نظر آ جان قرب الہی نظر آ جائے قرب مصطفیٰ نظر آ جائے قرب علی قرب حسین مل جائے میرا بھائی توجہ کر حج بابا مراج دین قبر چے اوے اولاد چنگی ہوئے قبرہ میں تجھے حسین دے نانے دا لنگر آتا کر چھڑ دیئے قبرہ میں بھی بابا جی اولاد چنگی ہوئے قبرہ میں بھی حسین دے ذکر دے نال قبر نو منور کر چھڑ دیئے انج بھی ویکھے آئے پنج پتر ہو کر جنازہ پڑھیا جاندا تساں لاہور وچ بھی ویکھے آو سو برادری بیس تے تعلق بیس تے تسی جاندے ہو سو جنازیاں وچ جاندے ہو سو انج دا بھی ہونا ماحول پنج پتر ہوندے نے تے جنازہ پڑھیا جاندا بابے دا تے اے یاد نے بالکل دعا نہیں منگنی جنازہ پڑھ لے آئے او بابا میراج دین مفتا آئے آج تیرے تے حسین دے نالے جو کرم نوازی ہو گئی آج تیرے پتر تاج دین نے محمد عربی دے ملاد ذکر حسین دا توفہ آج تینوں قبر چ دیتا ہے میں آنا پیو قبر چ راضی ہو پتروں دے بیڑے دنیا تے بھی پار قبر سر بھی پار کر چھوڑے دے وہ میرا بھائی جدو پیو ٹر جاوے انج شفقت دے نال راتی دروازے ہور کوئی نہیں کھولدا انج محبتاں نال بوے تے کھلو کے دعاواں کوئی نہیں دیندا جویں ماواں دے میرا ویر بھی جو ٹائم لے آئے تھے آدھا صدیقی صاحب میری امی دی طبیعت ٹھیک نہیں ہے میری دنیا دی بہار مکی جا رہی ہے دعا کرو میری امی دی انشاءاللہ خیر ہوئے میرے بابے دا سایہ میرے تو ٹر گیا ہے وہ میرا بھائی جنہ دے باپ ٹر جان ماں ٹر جاوے اگاں کا مک جاندیاں نے میرے دی اگاں کا مک جاندیاں نے کھڑی دا تاجدار کبلا شاہ جی میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ دی قلم اٹھی درود دربی آپ فرماتے ہیں باپ مرے سر نندائیو کیا بات ہے سبحان اللہ باپ مرے سر نندائیو ویر مرن کنڈ خالی ماما باز محمد بخشا کون کھرے رکھوالی ماں مرے تے پیکے مک دے ویر مرن گھر ویلا ماما باز محمد بخشا اجڑ جاندالی میلا ماما ٹر جان کچھ دعاویں جو کوئی نہیں دینا پیو ٹر جاوے مگروں جو دعاویں کوئی نہیں دینا جنہیں پترہ نو ماں پیو اولاد نو دعاویں دینا خرید تاجدار میاں صاحب بولے آپ فرما دینا سہ جوڑ سنگت دے ڈٹھے تے آخر وٹھا پیا جنہ باجو ایک پل نہیں سجوں دے اب شکلہ یاد نہ رہیاں میرے پاک نبی دی حدیث شاہ جی لوگ چبڑا مار دن کمینے آندن کہ کوئی پیچھے فاتحہ نہیں کوئی دعا نہیں کوئی قرآن نہیں پڑھدا اللہ نے تے بڑی وانڈی سوکھی جی کڑ چھڑی فرمایا اوے پتراؤ اپنے ماں پیو واسطے انج دی دعا نماز اچ بہ کے منگنی ہے کہ ماں پیو نو 17 ماری دیہاڑی اچ زیادہ پہنچے میں قرآن دی دلیل دیون لگا کلیجہ ٹھر جاسی
पुत्र नूं हुक्म है, धी नूं हुक्म है, तेनू मैनू मोमन नूं हुक्म है 17 वारी मां प्यो वास्ते दुआ मांगर दिहाड़ी च। कुरान पढ़ा, उची आखो सुभान अल्लाह। मेरे मालिक दा ऐलान है, आखोगे सदीकी साहब पिंडी फटियां तो आए तो 17 वारी दुआ दा हुक्म कर देना, क्यों कर देना? मेरे मालिक दा ऐलान है, रब्बना गफिर ली वली वालिदैया वलिल मुमिनीना यौमा यक़ूमुल हिसाब। याद च बैठ के असां पढ़दे हां कि कहना पढ़दे हां ना जी। जिन्ना अज फजर पढ़ी बाबा जी पढ़ी है कोई ना दुआ तुसां जी, मैं भी पढ़ी है, तुसां जिन्ना फजर पढ़ी उन्हें पढ़ी है, जिन्ना जोर पढ़ ली जोर अजे मैं नहीं पढ़ सकिया सफर चा ते मैं अजे जोर नहीं पढ़ी, अजे पढ़नी है तो मैं हर नमाज च पढ़ना, तुसां भी पढ़ दो। जेड़ा मुसलमान है हजूर दा हुसैन बादशाह दा नौकर है, वो अत्तहियात च सलाम उदों फेरदा जदों पढ़ लेंदा रब्बना गफिर ली वली वालिदैया वलिल मुमिनीना यौमा यक़ूमुल हिसाब। थोड़ा जा पुत्र खोले, रब्बना गफिर ली वली वालिदैया वलिल मुमिनीन, या अल्लाह मेरी मगफरत फरमा, मेरे वालिदैन दी मगफरत फरमा, वलिल मुमिनीन सारे मुमिनीन दी मगफरत फरमा, यौम यक़ूमुल हिसाब, मौला जेड़े हिसाब दे दिहाड़े होण जदों क़यामत दा दिहाड़ा वे उदों मेहरबानी फरमा। ये शाह जी असीं अत्तहियात च बैठ के पढ़ने आ, किथे पढ़ने आ? अत्तहियात दी शक्ल च असीं बैठ के दुआ मंगने आ ते कितनी वारी मंगने आ? 17 वारी। फजर तो लेके इशा तक कैलकुलेशन करियो कितने अत्तहियात पढ़दे। जे 17 वारी दुआ मंगिया नमाज नहीं टुटदी, 17 वारी दिहाड़ी दुआ मंगिए तो नमाज नहीं टुटदी। लाहौर सादर दी नगरी ते वसण वाले हो, गुजरात दे ताज बादशाह सैयदा दी ज़ियारत करने वाले हो, चंद पीर दे आस्ताने दुआ के सोने जगमग सितारे चमके अजीम कहर नबी दे गुलाम चक सरकते दी सरजमीन दे सैयद मुनीर शाह साहब, गुजरात दी ताज बादशाह नगरी दे गुलाम मेरे नबी दी आल दे फुल तशरीफ फरमा ने इन्हां दी सदारत च बैठ के मेरा पैदा मिराज दीन बाबा बनया पुख्ता वाला है। असा दुआ पे मंगदे आ सैयद आमीन फयादे ने सैयद दुआ करना आमीन करन साडी रद हो सकदी है। अली दे लाला दी दुआ रद हो सकदी, अली दे लाला दी दुआ रद नहीं हो सकदी। अज किडियां बख्त वाला बाबा मिराज दीन जी दे वास्ते अज हुसैन दे बादशाह दा जिक्र हो रहा है। मैं क्यों ना आखां सदा वसदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह। हाथ बुलंद करके मेरा वीर चुप करके बह गए, गर्मी भी दिन नहीं दिनी तुसी महसूस करा रहे, बहुत सोहना मौसम बनया है, बहार है, अल्लाह दे कामिल वलियां दी अता है। हफ्ता नाल मेरा बच्चा वीडियो में जरा हुण खुमार और कहरा मैनू पता दे मैं लाहौर च आके बैठा है तो सुते मजमे च पढ़दा बैठा वा और मैं 48 घंटे तो जाग रहा, सिर्फ 2 तो 2.5 घंटे सुता वा, मेरी नींदर भी पूरी नहीं है, पर मैनू इंज पिया लगदा सजदा दी अता नाल जिवें मैं बिल्कुल फ्रेश हो के नींदर पूरी करके बैठा है। वजह की है मैं हाल दा हया करदा वा, आ नबी दी हाल बैठी हुई है, इन्हां दे कोल बैठ के पढ़दा बैठा। तुसां भी हाथ थल्ले नहीं रखने, हुजूर दा जिक्र करना, हुसैन बादशाह दा जिक्र करना है ते इन्हां लफ्ज़ां नाल करना हुसैन दे नाले दा सदा वसदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह। बेटा मेरा देख केड़े हाथ हुसैन दे नामे वास्ते चुकी बैठे हुए और लंगर किस्मत वालियां नूं मिलदा है, हुसैन दे जिक्र दा लंगर मिलदा है। होर कोई मुकद्दर चाहिए ने सारे मिल के बोलना है सदा वसदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह। सूफी साहब जरा हुसैन दे नामे दे नाम पे हाथ चुको, मेरा मिल के नबी दी नाल पढ़ लो। उसा भी मेरा वीर चुको, मैं अपनी गल नहीं करदा, हुसैन दे बच्चों दी गल करदा पिया, हुसैन दे नाने दी गल करदा पिया, सैयद दादे दे नाने दी गल करदा पिया। मिल के बोलना सदा वसदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह। जिन्होंने या रसूल अल्लाह आखिया ठंड पौंदी कलेजे विच मिल के पड़ेगा सदा वसदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह। जिथे हुंदे गरीबां दा गुजारा या रसूल अल्लाह। जिथे हुंदे गरीबां दा गुजारा या। साहब
نافی صاحب ٹائم دیو ہاں تسا یا رسول اللہ دے نال جہاں گزر گئے ہو تو سونے ہاتھ کھڑے کر کے گئے او جنہاں نوں رسول اللہ دے نال ٹھنڈ پوندی ہے حسین دا نانا ہونا تے تھر لیندا ہے معراج دین بڑا بخت والا ہے جدے واسطے دی سونی بزم سجی ہوئی ہے میرے پاک نبی دے غلاموں مقدر والا بندہ حسین دے نانے دے ذکر وچ شریک ہوندا ہے بخت والا بندہ جدے تے حسین راضی ہوئے حسین دا نانا راضی ہوئے او تے کرم ہوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت اللہ اللہ قربان جوہ میرا ویر ذرا توجہ کرنے کے جملے سماعت کرنے لے میرے نبی دے غلاموں آج بابا معراج دین قبر دے اندر ہے تاج دین پتر نے پوتریاں نے اپنے بابے واسطے دادے واسطے محفل سجائی ہوئی ہے اور ذرا جملے غور کری آج کیڑا کرم ہے اس بابے اتے جدی قبر حسین دا لنگر جا رہا ہے پیر خانے دا عاشق حسین بابا سید پیر عاشق حسین بابے معراج دین دا بھی مرشد ہوئی سن تے تاج دین دا مرشد ہی ہو گئے تو آڈے بھی مرشد ہو ماشاءاللہ یا سید زادے بیٹھے تو سیدہ دی گال چھڑی ہوئی ہے حسین دا ذکر ہوئے یا حسین دے نانے دا ذکر ہوئے گال حسین دے نانے تی مکدی ہے کرم انہاں دے نال ہی دنیا آباد ہے تے انہاں نال ہے سید عاشق حسین شاہ آج سیدہ دادیاں دی نگاہ ہوئی تھی آج معراج دین تے کرم ہو رہا قبر دے اتے بھی آج تاج دین بابے اور نے اپنے والد گرامی واسطے محفل سجائی ہوئی ہے اللہ کا قرآن پڑھ رہے ہیں ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا اللہ میری مغفرت فرما میرے والدین بھی مغفرت فرما سارے مومنہ بھی مغفرت فرما یوم یقوم الحساب حساب دے دیارے مہربانی فرما اور جب والدین دا خیال آئے شاہ جی جملہ تو نانے تے آگے مک جانا ہے وہ جے بابے معراج دین واسطے تاج دین دعا منگے نماز نہیں ترٹ دی تو میں اپنے اپنا یاد وچ بیٹھ کے ابے اماں واسطے دعا منگے ابے اماں دا بابا جی خیال آ جائے نماز نہیں ٹوٹ دی اوے حسین دے نانے دا خیال آ جائے نماز کیویں ٹوٹ سکدی ہے ساڈی نماز ہی قبول ہوندی ہے جدوں حسین دے نانے دا ذکر آ جائے جدوں کملی والے دا ذکر سامنے آ جائے نبی دے نالین شریف سامنے آ جائے یہ نہیں تیرے سوا کوئی ہمارا یا بابا جی بولنا ہے بابا معراج دین قبر وچ خوش ہو سی کہ میری قبر دے نال ہی میرے بچیاں نے بڑی سونی محفل سجائی ہوئی ہے ایں جی جے میں بابے ہوری سید عاشق حسین دا فیض لے کے محفل وچ بیٹھے ہوئے نے خود نہیں تیرے سوا کوئی ہمارا یا ہاتھ چکو اجے میرے مطابق ماحول نہیں بنیا جب ماحول بننا ہے نہ بن سکیا کوشش ہو سی کہ سید زادے دی نگاہ نال ماحول بن سی میرا سفر کے بھی 3-4 گھنٹے کا لوکل میں جانا ہے میرا بھائی جملے والا غور کرنا مقدر والا بندہ بولے گا اور قسمت والے حسین دے ذکر وچ بول دے حسین دے نانے دے ذکر وچ بول دے توجہ جملے سماعت کرنے میرے نبی دی حدیث سماعت فرماؤ میرے پاک نبی فرمایا مل میت فی القبر الا کالغریق المتغبس جدوں میت نو انیری کوٹھڑی وچ نہ بلو کالغریق المتغبس انیری کوٹھڑی وچ دفن کر لو سونے پھر کی کرنا ہے فرمایا ینتظر دعوا مرنا تیڑیاں دعاواں دا انتظار کیا کرنا ہے مرنا تیریاں دعاواں دا انتظار کیا کردا ہے شاہ جی میں حیران اللہ ایک کمینے نبی دے امتی ہو کے میرے سونے نبی دے امتی ہو کے کلمہ بھی نبی دا پڑھ کے آندے نے نبی نو کنیوں لے کوئی پتہ نہیں نبی نو کن دے دیوار دے پیچھے کوئی پتہ نہیں میرا ایمان ہے شادر دے وچ بیٹھ کے لاہور دی نگری تے بیٹھ کے حسین نو یاد کریے حسین دے نانے نو یاد کریے حسین بھی جواب عطا کردا ہے حسین دا نانا بھی جواب عطا کردا ہے ساڈا ایمان ہے ساڈا ایمان ہے الحمدللہ ساڈا جماعت اہل سنت دا اتفاق اس چیز دے اوتے حسین بھی زندہ باد ہے حسین دا نانا بھی زندہ باد ہے یزید کل بھی مردہ باد سی اج بھی مردہ باد ہے علی اج بھی زندہ باد ہے علی کل بھی حشر نو بھی زندہ باد ہے تے مل کے آکھنا ہے علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے پہ کوئی پیر لکھا مینوں علی باد
محمد دا کوئی ویر وکھا مینو علی باج محمد دا کوئی ویر وکھا مینو علی باج محمد دا کوئی ویر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی دے لالو نہ دیکھیا سکون آویندا ہے علی کتنی شان والا حسن والا اسی کتنا چہرہ خوبصورت اسی آو میرے پیر علی دے بارے چ حسین دے نانا جان نے کی فرمایا النظر الی وجہ علی العبادہ جدا چہرہ ویکھیا عبادت ہوے اونوں علی آکھر جدا ذکر کیتے عبادت ہوے اونوں علی اب بکواس کر دیں کہ نبی کا خیال آ جائے نماز ٹوٹ جاتی ہے میرے پاک نبی سجدے وچ حسین موڑیاں تھے جا کے اور تھوڑی دیر گل سنیا بڑے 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 جملہ میں چھوٹی دا دین لگا نکتہ ہے بڑا پوائنٹ سمجھنا ہے شاہ جی نبی سجدے وچ ایک گل سنی ہو سی پروانڈ میں جڑی کڈوں کلیجہ ٹھر ویسی میں کلہ ہی لگا ہے یا تو انہوں سمجھ آ بھی رہی ہے جی بابا جی سمجھ آ رہی ہے جی شاہ جی آ رہی سمجھ انہوں ماشاءاللہ سمجھ آ رہی توجہ جی بڑی محبت نال تو سائیں اظہار محبت فرمانا ہے توجہ کرنی نبی کا خیال آ جائے نماز ٹوٹ جاتی ہے یہ کچھ لوگ ہم میں موجود ہیں وہ آپ کو معلوم ہے کون ہیں جن کی مسجدوں پہ تمہیں کبھی الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ لکھا نظر نہیں آئے گا کبھی ان کی مساجد میں باہر یا علی لکھا نظر نہیں آئے گا یا حسین لکھا نظر نہیں آئے آؤ میں آپ کو ایک بڑی چیلنج سے بات کرتا ہوں اور سمجھانے کے لیے پوائنٹ دیتا ہوں وقت جماعت اہل سنت کا دائرہ ہے جہاں پہ حق چار یار کا نام بھی لکھا ہے 5 تن پاک کا نام بھی لکھا ہے 12 امام 14 معصوموں کا نام بھی لکھا ہے شاہ جی کسی دی بے ادبی گستاخی نہیں ہے بالکل تسی پریکٹیکلی طور تے دیکھ لیا کرو ساڑی مساجد دے اندر جاندیاں خوشبوئیں مل دیاں کوئی حسین ابن علی نو یاد کر رہا ہوندا ہے کوئی مولا علی نو یاد کر رہا ہوندا ہے کوئی تاجدار صداقت ابو بکر صدیق نو سلام بھیج رہا ہوندا ہے کوئی حسین دے نانے نو سلام بھیج رہا ہوندا ہے کلندر لاہوری نے رکا آیا کہ بے ایمان نے لکھیا انہیں کہا جی آپ سنیوں کا عقیدہ ہے کہ نماز میں خیال نبی آ جائے تو نماز بچتی ہے کہ ٹوٹتی ہے یہ ذرا بتائیں کہ نبی کا خیال نماز میں آ جائے نماز بچ جاتی ہے یا ٹوٹ جاتی ہے تو کلندر لاہوری علامہ اقبال بعد سے مسجد لاہور شیر ستا ہے داتا دی نگری تے رہن والا داتا دے نال پیار کرنے والا بندہ تے منکر نہیں نہ ہو سکتا مصبر پاکستان کلندر لاہوری علامہ اقبال جی آپ کو لوگ پوچھا گیا جی نبی کا خیال نماز میں آ جائے نماز بچ جاتی ہے یا ٹوٹ جاتی ہے کلندر لاہوری علامہ اقبال کشتہ عشق رسالت عاشق رسول پردے مجا کے داتا دے قدمہ دے سونا رہا ختم نبوت میں شاعری کرنے والا حسین دے نانے دا پیار دیون والا آپ نے خط دے دوجے پاس لکھیا مجھے کام کیا تھا رکوع سے مجھے کیا خبر تھی سجود کی میرے آقا تیرے نقش پاکی تلاش کی جو چھکا رہا میں نماز میں سبحان اللہ نعرہ تکبیر بول میرا بھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ کی نا ہے حضرت صاحب دا امام مسجد جڑی بسم اللہ زور عبدالریاض صاحب کی اسم شریف ہے جورا اپنا حضور بس غلام رسول اللہ نہیں جی نام اپنا ہے محمد ریاض واہ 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 آئے تو اڈے سامنے قاری عبدالوحید صدیق کی پڑھ رہے بسم اللہ کیا بات بیٹھو بیٹھو بسم اللہ آو حضرات کلیجہ ٹھر گیا علامہ محمد ریاض صدیقی صاحب آگئے صدیقی تو گل یاد آگیا تو انہوں ایک سنا دے ماں تاجدار صداقت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی شریف دے بازار آ رہے ادھر حسین دا نانا آ رہا ہے میں چل دیا صحابہ نے ویکھیا کملی والے تشریف لے آ رہے ہیں ویکھیا تے حضرت عمر بھی آ گئے صحابہ آ گئے چار تو پھر جھرمٹ میرے نبی نے پہ گیا انج میرے نبی نے سجے ہاتھ وچ ہنج میرے نبی نے ایک ہاتھ وچ ابو بکر نو لیا تاج نہیں تے تھوڑا نیڑے ہوں میں مثال دے میں کلیجہ ٹھر ویسے شاہ جی ہیں جی کملی والے آئے ہائے سنے ہیں توجہ کرے آج ہنج میرے نبی آ رہے ہیں مسجد نبی شریف دے بازار وچ صحابہ دائیں میں جرمر جی میں پیر سید صاحب آئے ہو سن
سید افتخار حسین چا صاحب سید عاشق حسین چا صاحب انہاں دے صاحبزاد گاؤں دیگر صداعت آن تے مرید ٹھک دے آن دے سید زادے یار ایویں کو ساد واری انج جنڈی پائی ابو بکر دے نال ایک پاسے عمر نال جنڈی پائی مسجد نبوی دا بازار چار میرے پاک نبی نے سجدے ہاتھ چ ابو بکر دا ہاتھ لیا کھبے چ عمر دا ہاتھ لیا تے میرے پاک نبی دے صحابہ دیکھ کے مسکرائے تے خوش ہوئے نبی دے یار نبی دے ہتھاں وچ ہاتھ لے کے خوش ہوئے ویک کے خوش ہوئے تے میرے پاک نبی نے فرمایا آج تک ہے پھر ایک دن تک سو آج دھیان کر لو آج ویکھیا پھر ایک دن ویک سو یا رسول اللہ پھر کڈو فرمایا ہاں کلا نباس یوم القیامہ جی میں آج جوڑی نال آئی ہے حشر دے دہاڑے بھی جوڑی ایویں نال آئے گی ایویں جوڑی نال آئے گی انا ابن من تنشقہ القبر ثم ابو بکر ثم عمر فرمایا قیامت دے دہاڑے پہلے میری قبر کھلے گی پھر میرے یار صدیق دی پھر میرے یار فاروق دی قبر کھلے گی جوڑی ایویں جی میں آج نال لے کے آیا حشر دے دہاڑے جوڑے ایویں میرے نال حوض کوثر تے جائے گی اگے حوض کوثر دے پہنچاں گے ایک کوڑے تے مولا علی بیٹھے ہون گے دوجے کوڑے تے پیر حضرت عثمان غنی بیٹھے ہون گے ادھر میرے دونوں یار کوڑیاں چواں تے بیٹھ جان گے تے پھر آکھاں گے علی ورگا زمانے تے کوئی پیر لکھا میلو علی ورگا زمانے تے کوئی پیر لکھا میلو حضرت کوثر تے نبی دے چار یار بیٹھ کے مولا علی نو آکھن گے سونیا جنہیں پاک نبی فرمایا من کنت مولا فہاد علی مولا جدا میں مولا ہودا علی مولا سب تو پہلے اس گل دی حدیث دی تائید کرنے والے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے میرا بھائی میں حدیث پاس پڑھ رہی حضرت صاحب تشریف لے آئے میرے پاک نبی دی حدیث مل میت فی القبر اللہ کالغریق المتغبس ینتظر دعوتا تلقاہ من ابن او اخن او ام او صدیق او کما قال فرمایا جب بندہ مر جاوے منا مٹی دے ہیٹھ دب لو میری سرکار نے فرمایا ینتظر دعوا مرنا تیری دعوا دا انتظار پیا کرنا ہے کیا بات سبحان اللہ ینتظر دعوا مشکات المصابی کی حدیث ہے حضور فرماتے ہیں ینتظر دعوا مرنے والا تیری دعاؤں کا انتظار کرتا ہے یا رسول اللہ کون دعا کرے فرمایا من اب او ام او اخ او صدیق او کما قال فرمایا ماں باپ بہن بھائی رشتہ دار اور عزیز مل کے مرنے والے کے لیے دعائیں کریں یا رسول اللہ یہ مرنے والا سنتا ہے مرنے والے کو قرآن پڑھنے کا کیا فائدہ آگے علامہ ریاض صدیقی صاحب جانتے ہیں ریاض الصالحین ہمارے درس نظامی کے شیڈول میں پڑھائی جانے والی حدیث کی کتب ہے اس میں بڑی پیاری یہ حدیث لکھی ہوئی ہے ابو داؤد شریف کے حوالے سے کہ حضور نے فرمایا اذا فرغ من دفن المیت وقف علیہ وقال استغفروا لاخیکم وصلوا له التثبیت فانه الان یسأل فرمایا جب بندے کو دفن کر لو تو پھر اس کی قبر پہ کچھ دیر ٹھہرو دوسری حدیث کا مفہوم ہے کہ جتنی دیر میں اونٹ ذبح ہو جائے اس کی بوٹیاں ہڈیاں چھوٹے چھوٹے ٹکڑے بنا کے تقسیم کر لی اتنی دیر یعنی 4-5 گھنٹے قبر پہ ٹھہرو حضور فرما رہے ہیں یا رسول اللہ قبر پہ ٹھہر کے کریں کیا فرمایا قال استغفروا لاخیکم اپنے بھائی کے لیے مغفرت کی دعائیں کرو اپنے باپ کے لیے قرآن پڑھو استغفار کرو نبی کی نعت پڑھو یا رسول اللہ منا مٹی دے تھلے بابا تاج دین تے اوتے ہن محفل ہو رہی حسین دا ذکر ہو رہا ہے اتنی منا دے مٹی دے تھلے تاج دین نو کوئی معراج دین نو کوئی فائدہ پہنچے گا اتنی منا مٹی اوتے انہوں کی پتا حسین دے نانا جان نے فرمایا نانا اے گل نہیں کرنی میرے غلامو تواڈے قدماں دی چاپ بھی مرن والے سن دے نے جدوں قبر کولوں گزردے ہو جدوں تساں قبر تے کھلو کے قرآن پڑھنا ہے نبی دی نعت پڑھنی ہے فرشتیاں بھی آ جانا تساں دب کے پیچھے ہٹنا فرشتیاں آ جانا تساں قبر تے کھلو کے قرآن پڑھنا ہے فرشتیاں سوال شروع کرنا من ربوں کا من دینوں کا او میرا بھائی بابے تاج دین لے آکھنا معراج دین لے آکھنا فرشتے چپ کر کے بہو تواڈے سوالوں دا جواب دیواں یا محمد عربی دی نعت پڑھی جا رہی ہے اے سندا رہا کوئی بھی بندہ فوت ہو جا مسلمان دی قبر تے قرآن پڑھ فرشتے سوال کر دیں تے پھر مرن والا دا تیری سنا میرے پاک نبی نے فرمایا سونے تے چاندی دے تھالا وچ تیری قرآن دی تلاوت نو رکھیا جاندا وصال ثواب نو رکھیا جاندا فرشتے قبر تے جا کے آواز دیندے نے یا سوگی بل قبر امیکی ھذا من عملک او دیکھی قبر والے گیاری قبر والے مبارک ہوئی
اج سید افتخار شاہ بھی آیا ہے اللہ مولانا ریاض الدین صدیقی صاحب بھی تشریف لے آئے ہیں پیر سید منیر شاہ بھی بابے تاج الدین نے اج حسین دے نوکراں نوں کٹھیاں کیتا ہے انہاں نبی دی نعت بھی پڑھی ہے قرآن بھی پڑھیا ہے حضور دا ذکر بھی کیتا ہے اس ذکر نو قبول تو کر لا جڑا حسین دا نانا پار فرما دے گا انشاءاللہ مگر کوئی ہوئے وہ جڑے کہندے سی مراں گے نال تیرے اج انہاں بھی بازیاں ہاریاں لے جڑے ترس دے سن دین لو دن راتی اج انہاں بھی ڈھولیاں باریاں لے ایک بند کوٹھڑی ملنی رہن خاطر جنوں بوے تے نہ کوئی باریاں لے وچ باغ دے جدوں خزانے وال کھولے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے شاہ جی یہ جڑا میں کلام پڑھدا بیٹھا ہے بھی میاں محمد بوٹا تے ہے بھی گجرات دا جتھوں دے سید زادے بیٹھے ہوئے نے گجرات چ بڑے بڑے نگینے پروئے پہل بڑے بڑے عاشق رسول سید زادے بھی بیٹھے تے بڑے بڑے حضور دے غلام شاعر بھی ہوئے آسو مولانا بشیر احمد کوٹلی بہارانا بھی گجرات دا اللہ اکبر میرے بھائیو میرے نبی دے غلامو سیالکوٹ دی نگری دے نگینے بھی حضور دے غلام میرے نبی دے غلام ہیں توجہ حضرات جڑے کہندے سی مراں گے نال تیرے اج انہاں بھی بازیاں ہاریاں لے جڑے ترس دے سن دین نوں دن راتی اج انہاں بھی ڈھولیاں باریاں ایک بند کوٹھڑی ملنی ہے رہن خاطر جنوں بوگے تے نہ کوئی باریاں نے محمد بوٹیا جھوٹھی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں محمد بوٹیا جھوٹھی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں لے میرا بھائی کملی والے قبر وچ آ کے اپنے غلام دی بخشش کرنی ہے حضور دا فرمان ہے مل میت فی القبر الا کالغریق المتغوص جدوں ہنیری کوٹھڑی وچ بابے نوں رکھ لو ماں نوں رکھ لو ویر نوں رکھ لو ینتظر دعوا مرنا تیریاں دعاواں دا انتظار کردا ہے من اب او اخ او صدیق نو کما قال ماں پیو بہنا بلا سجن بیلی بھائی تاج دین اپنی بیٹیاں نال بیٹیاں نال بیوی نال بیٹھ کے تھوڑی دیر درود شریف پڑھے قرآن کی تلاوت کرے اپنے بھی سال ثواب کرے اس سے ویلے فرشتے قبر چاندے نے الا من ثلاث صدقۃ جاریہ او علم ينتفع به او ولد صالح يدعو له اور معراج دینا تیری اولاد نیک کامی تیری نیک اولاد نے تیرے واسطے قرآن کا تحفہ دیتا ہے حسین بادشاہ دے ذکر کا تحفہ دیتا ہے قبول تو کر لا بیڑا حسین دا نانا پار فرمائے گا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء حق اہل سنت میرا بھائی مگر کوئی ہوئے تو صحیح ہاتھ چاہ کے دعا میں منگن والا انشاءاللہ ہوئے کوئی مگر ہاتھ چاہ کے دعا میں منگن والا اتحیات وچ رب فرما رہا 17 واری پڑھی ماں پیو واسطے دعا مغفرت دی دعا منگنی ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین اپنے واسطے بھی دعا مانگ ماں پیو واسطے بھی ہر مومن واسطے دعا مانگ تے حشر دے دیہاڑے واسطے بھی دعا مانگ جے نماز وچ ماں پیو دا خیال آوے نماز نہیں ترٹدی حسین دے نانے دا خیال آ جاوے نماز کیویں ترٹ سکدی ہے پشتے رسول پہ کانڈ اتے حسین بیٹھا ہوئے جی تے نبی پاک وال پیغام آوے جبریل جی رب جلیل فرمایا جا میرے محبوب کو آخ آج سجدے کو لمحہ کرے آج سجدے کو لمحہ کرے یا رسول اللہ تو سجدے کو لمحہ کرو کیوں فرمایا تہاڈی پشت اتے حسین بیٹھا ہے نبی نو پتہ نہیں سی میری پشت اتے حسین ہے تے 72 تسبیحاں پیاں پڑھیندیاں شاہ جی نبی نو پتہ نہیں سی نبی نو خیال نہیں سی علامہ صاحب پھر پاک نبی نو پتہ سی کہ میری پشت اتے حسین سوار ہے میرا بھائی ایک بڑی میٹھی سی میں بات دے رہا ہوں حسین کا خیال آنے سے نبی کی نماز نہیں ٹوٹتی ہماری نماز حسین کے نانے کا خیال آنے سے کیسے ٹوٹ سکتی ہے میرے ویڈیو مین جڑا بچہ بنا رہا ویڈیو یہ بھی فرمائش ہے تے پائی تاج دین دی بھی فرمائش ہے کہ ڈولی تو ضرور پڑھنی ہے بس اینڈ تے میں ڈولی پڑھاں گا انشاءاللہ پھر اجازت لواں گا میرا سفر بہت زیادہ تے میں انشاءاللہ مختصر جے اختصار نال انشاءاللہ ڈولی دے 2-4 شعر پڑھاں گا 2 شعر پڑھاں گے زیادہ نہیں پڑھ دے اللہ ڈولی سن کے دے تے عمل دی بھی توفیق عطا فرمائے جڑے میں کلام پڑھن لگا شاہ جی مشہور زمانہ کلام ہے یوٹیوب تے بے بہا اے میرے کلام جتھے میں جا رہے ہوں راتی میں موڑ کھنڈے ساں کل دینے میں ضلع حافظ آباد ساں تو جتھے بھی گئے ہیں انہاں جناب رک کے گلیں جی ڈولی ضرور پڑھیو انہیں بچہ سپیشل ویڈیو لو کے تے میرے والا ہے جی ڈولی ضرور پڑھنا تو میں انشاءاللہ 2 شعر پڑھنے اس ڈولی دا پتہ انہوں لگدا شاہ جی جنہیں ویر دی جنازے والی ڈولی کندیاں تے چاہ کے قبرستان پہنچائی
جنہیں اپنے محبتاں والے پیو دی ڈولی چاہ کے قبرستان اپڑائی ہوئے سیفی صاحب اس ڈولی دا پتہ انہوں لگدا ہے جنہیں جوان ویر نے اپنے ویر دی جنازے والی ڈولی چکی ہوئے یہ انہاں دھیاں نو پتہ لگدا ہے جنہاں دے بابل دی ڈولی انہاں دے سامنے قبرستان وال بابا جی جا رہی ہوئے ہیں سن کلام ہاں ٹر جانا ہے تماشے والڑے نے میلا بھریا بھرایا رہ جانا ہے اج بابا میراج دین ٹر گیا ہے میلا بھریا رہ گیا ہے اج باپ دی شفقت تو اج تاج دین محروم رہ گیا ہے کہ راتی ڈیوٹی کر کے پتر آندا وا بابا صد مار کے آندا تاج دینا پترا میں اجے جاگدا بیٹھا بابوا بھی کھلدا ہو سی انتظار بھی کردا ہو سی جدوں ماں ٹر جاوے پیو ٹر جاوے اور رونقاں گھروں مک جاندیاں نے انج بویاں تے انتظار اور کوئی نہیں کردا جویں ماں تے ابا کردے نے ٹر جانا ہے تماشے والڑے نے میلا بھریا بھرایا اور جانی تو تے بل بلائک پانی دا میرے ویندیاں ویندیاں ڈھہ جانے کتے بنگلے کتے ماڑیاں نے کتے سنگتاں کتے یاریاں نے جدوں موت نے وجہ ماریاں نے سب دریا درایا اور جانے ڈولی والے ڈولی نو لے جانا میل بیٹھا بٹھایا رہ جانا اج بابے میراج دین دی ڈولی پڑدا بیٹھا تیری میری واری بھی آ جانی ہے کدی ویر ویروں دیاں ڈولیاں جدوں کدی ویر ویروں دیاں ڈولیاں چاہ کے ٹردے نے انہاں ویراں کولوں پوچھ جنہاں ویراں دی کنڈ ننگی ہو جاوے انہاں بہناں کولوں پوچھ جنہاں دے سامنے ویراں دیاں ڈولیاں چھپیاں جاون اوے انہاں ویراں کولوں پوچھ جڑے ویر ویراں دی جنازے دیاں ڈولیاں لے کے ٹردے نے کتے جنجا کتے ڈولے نے کتے گڈیاں کتے پٹولے ڈولی والے ڈولی نو لے جانا میل بیٹھا بٹھایا رہ جانا میرا ویر ذرا توجہ کر میں اس ڈولی دی گل بیان کرنا جڑی میرے ویر تاج دین نے اپنے ابے میراج دین دی ڈولی چکی ہو سی نال پوتریاں بھی دادے دی میت نو کندھا دتا ہو سی نالے گھروں ڈولی چکی ہو سی نالے میاں صاحب یاد آئے ہو سی کھڑی دا تاجدار میاں محمد بخش رحمت مالے بولے آپ فرماتے نے پیو مرے سر ننگا ہوئے تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے کون رکھوالی ماں مرے تے پکے مک دے ویر مرن گھر ویلا پیو مرن محمد بخشا اجڑ جاندہ جے میلا بابا جی مجھے بڑھڑا بھی بندہ ہو جاوے جدو عید ہوندی ہے کدی وچھڑی ماں یاد آ جاندی کدی کسے ویر نو وچھڑے بابل یاد آ جاندا ہے جدو کدی قبرستان کو بندہ گزرے 20 سال دیا وچھڑیاں ماما یاد آ جاندیاں نے 40 سال دے وچھڑے ویر یاد آ جاندے نے کھڑی دے تاجدار میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرماتے نے عیداں تے شبرات آئیاں سب لوگ گھرانو آئے او نہیں آئے پھر محمد جڑے آپ ہتھی دفنائے اوے کپڑا پھٹے تروپا لگدا دل پھٹے کس سینہ سجنا باج محمد بخشا کی مرنا کی جینا میرا بھائی جدو گھروں بابے والی ڈولی چاہیو سی دھیاں بھی الوداع کیتی آئے سی پوتریاں پتراں بھی الوداع کیتا ہو سی تے نہ لے آکے آؤ سو لے ابا حوالے رب دے
تے مل لے جاندی واری اس ملنے نو میں یاد کرے ساتھ روساں عمرہ ساری او پیو مر جان گھر ویلے ہو جاندے ماما ٹر جان دعاواں مک جاندیاں جے شالا ماں باپ دے سائران پر اجل دی خطائے ہٹائے موت بھی زندگی چ بڑا عظیم تحفہ ہے جدو بڈھڑے ہو جان پھر سنبھالدا اللہ ہی ہے اور کوئی نہیں سنبھالدا میرا ویر ایندا آ جا سبراتا آ جان وچھڑے پیو یاد آوندے وچھڑیاں ماواں یاد آ جاندیاں نے کتے جنجات کتے ڈولے نے کتے گڈیاں کتے پٹولے ڈولی والیاں ڈولی نو لے جانا ہمیں بیٹھا بٹھایا رہ جانا جو اندر ہو سیفی صاحب جان پا چھڑی ہے تو سمجھ میں تے محبت اچھ اللہ پاک اپنے حبیب دا صدقہ انہا ڈولیاں دی قدر دی توفیق عطا فرمائے ویر ٹر جان ویران دیاں کنڈا خالی ہو جاندی ماں باپ ٹر جان پچھے گھر ویلے ہو جاندے بس جیوں دیاں ماں باپ دی سیوا کر دے رہا کرو یار بعد اچھ وڈے وڈے ختم میں دے بندیاں تھاواں کول گیا جتے 40 پلیٹاں 40 پرانتاں 40 ٹپ بھر کے جناب فروٹ دے آئے پین تے او فروٹ جڑا سانو لاہور وچ بھی نہ لبے تے کراچیوں منگا کے سائیں فروٹ ختمہ چ رکھ دیں تے پوچھیا جائے با اماں ابے نال پیار کتنا آستیان دینے بس مگروں ہی لایا سو ابا ساری زندگی روندے ہی دے تے ٹر گیا ہے پیچھے منہ رکھنی تے برادری چ نک رکھ لینا ایک کمال نہیں جیوندیاں اماں ابا تیرے واسطے جوڑی پھیلا کے دعا کرے زمین تے دعا کرے عرشہ دا مالک تیرے تے مہربانی فرما دے گا جیوندیاں ماں باپ دی خدمت کرو آج میرے ویر تاج دین نے اپنے بابے مراج دین واسطے چلم دے ختم پاک تے بزم سجا کے دسیا ہے کہ باپ دے پچھے پتر ہون تے حسین دے نانے دا ذکر قبرانچ توفہ عطا کر چھڑے یار زندہ صحبت باقی اللہ پاک اپنے حبیب دے صدقے نہ لفظاں تے میری توڑی حاضری قبول فرمائے ایک حضور دا ثنا خان میرے نال 2 شعر حضور دی نات دے پڑے گا سارے خلوص نیت نال دی خدمت کرے ہو کدی کدی میرے کولے حاضر ہوندا ہے ایک مل وچ کم کردا ہے لیکن یہ ایک بڑا کٹھن جا وقت آ گیا یہ ایک بھائی ایکسیڈنٹ ہو گیا مورا ٹوٹ گیا لک دا وہ بیچارہ منجی تے ڈگ گیا ایک دی ہمشیرہ بیوہ ہو کے آ گئی وہ دے 5 بچے پورا بوجھ ہے تے کرائے دے مکان چ رہندا ہے میں ادنا تامن کردا رہی نہ خود بھی تے تسی محبت نال 2 شعر حسین بادشاہ دی منقبت پڑسی تساں محبت نال سلوٹ کرنا ہے حسین بادشاہ دی عظمت نو سلوٹ کرنا ہے منگتا سمجھ کے نہیں حسین دا نوکر سمجھ کے خدمت کرنی ہے سارے دی خدمت کرے ہو تاکہ واپس جھنگ جائے تے سانو دعاواں دیندا جائے شکر صاحب درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ پڑھیے وسلم علیکہ یا حبیب اللہ حسین تیری جلدی لایا ختم مثال کوئی نہیں اے جگ دیوانہ حسین دائے حسین تیری مثال کوئی نہیں اے جگ دیوانہ حسین دائے محمد نے بولو سبحان اللہ حسین تیری مثال کوئی نہیں اے جگ دیوانہ حسین دائے حسین تیری مثال کوئی نہیں اے جگ دیوانہ حسین دائے نہ ہے نہ ہونا جہان اندر جویں دا نانا حسین دائے نہ ہے نہ ہونا جہان اندر جویں دا نانا حسین دائے بہت خوبصورت جملہ محبت نے بولو سبحان اللہ سخی ونڈے نے مال در پر حسین ونڈے نے لال اپنے سخی ونڈے نے مال در پر حسین ونڈے نے لال
اپنے خدا دے ناتے ہے گھر لٹایا خدا دے ناتے ہے گھر لٹایا سکھی گھرانہ حسین دائے نہ ہے نہ ہونا جہان اندر جیویں دنانا حسین دائے لین گئے جاؤ بھی سامان لے آؤ حدیث پاک سنا دیں بسم اللہ الرحمن الرحیم آپ نے بڑا رقت انگیز پر لطف اور پرمغز خطاب سماعت فرمایا تو علامہ صاحب نے یہ فرما رہے ہیں کہ کوئی حدیث پاک سنا دیں حضور سید عالم نور مجسم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا علموا اولادکم بالثلاث حب نبیکم وود اہل بیتہ وتلاوت القرآن فرمایا کہ لوگوں اپنی اولاد کو 3 چیزوں کی تعلیم دیا کرو کتنی چیزوں کی تعلیم 3 چیزوں کی تعلیم دیا کرو سب سے پہلے حب نبیکم اپنے بچوں کو اپنے نبی کی محبت سکھایا کرو محبت کی تعلیم دیا کرو وود اہل بیتہ اور دوسرے نمبر پر اپنے نبی کی اہل بیت کی محبت کی تعلیم دیا کرو بتلاوت القرآن اور تیسرے نمبر پر حضور نے فرمایا صلی اللہ علیہ وآلہ وسلم کہ اپنے بچوں کو قرآن کی تلاوت کرنا سکھایا کرو قرآن پڑھنا سکھایا کرو یہ ہے وہ 3 چیزیں جن سے آج ہم دور ہیں ہمیں اس حدیث طیبہ پر عمل کرنا چاہیے تاجدار بریلی امام اہل سنت امام عشق و محبت امام محمد رضا خان علیہ الرحمہ آپ نے مصطفیٰ کی امت کو یہ درس دیا کہ عشق رخ شاہ کا داغ لے کے چلے اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے آقا تیرے غلاموں کا نقش قدم ہے راہ وفا وہ کیا بہک سکے جو یہ سراغ لے کے چلے اور اہل بیت کی محبت کے بارے میں آپ نے کیا فرمایا کہ سر تاب قدم تن سلطان زمن پھول لب پھول دہن پھول زقن پھول بدن پھول میرے ہلانے سے تو تنکا بھی نہ ہلے آقا تو جو چاہے تو ہو جائے کوہ مہن پھول واللہ جو مل جائے میرے گل کا پسینہ پھر نہ چاہے کبھی عطر نہ دلہن پھول کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین و حسن پھول یہ ہے ہمارے اکابرین نے ہمارے بزرگوں نے ہمیں نبی کی محبت نبی سے عشق کرنا بھی سکھایا ہے نبی کے صحابہ کی محبت بھی سکھائی ہے اور نبی کے اہل بیت کی محبت بھی سکھائی ہے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا ومولانا محمد واصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر لا إله إلا الله والله أكبر وللہ الحمد تمام دوست ایک بار سورہ فاتحہ 3 بار سورہ اخلاص شریف پڑھ کے قبلہ علامہ صاحب کی مرک فرما دیں ویکھیو جی صوفی صاحب ہے گلاس بودا تسا کرنا ہے دھیان کرے ماشاءاللہ بابا جی میراج دین واسطے بڑے سونے نام ہیں جی میں پیو پترا تے کھڑے نے تاج دین میراج دین جی تسی ایک باری درود شریف 3 باری رحمت شریف اور شریف اور ایک باری رحمت شریف پھر درود شریف کے پڑھ کے تے میرے ملک کرو تاکہ سب کی حاضری ماشاءاللہ مرحوم بابا جی میراج دین واسطے پہلا کلمہ 1,30,000 واری پھر پہلا کلمہ 700 واری پھر قرآن پاک 18 سورہ یاسین شریف 112 پھر درود پاک 1,05,000 مرتبہ پھر درود پاک 500 مرتبہ پھر 1 کروڑ درود شریف پھر اگے 1610 قرآن پاک پھر یاسین 1050 مرتبہ درود شریف لا تعداد مرتبہ پھر قرآن شریف پھر درود شریف بے باپ کلام لکھیا ہے بزرگ واسطے اللہ اپنے حبیب دا صدقہ سور کے تے جو لکھیا ہے اے دے اندر قصدن سامن کوئی خطا کبھی ہوئی ہے تے میرے مال کا درگزر فرمائی اللہم اغفرہ ورحمہ وانت خیر الراحمین اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک وسلم وسلم علیہ میرے مالک و مولا جو کلام مقدس پڑھی گئی جو تیرے محبوب دے پیاریاں دا ذکر ہویا
بھائی تاجدین نے بڑا سونا اہتمام فرمایا، انہوں نے بیٹیاں نے بھائیاں عزیزہ نے مل کے بہت سونا انتظام کیتا، ساؤنڈ پریس بچے نے بہت اچھا کیتا، اور علامہ ریاض احمد صدیقی صاحب نے بہت سونیاں دو تین حدیثاں پاک نبی پاک کی سنائیاں، سید زادیاں دا آونا، حضور دیاں غلامہ دا آونا، ساڈا مل کے بیٹھ کے حضور دا ذکر پڑھنا اور سننا، اللہ حسنین کریمین دے صدقے میں جملہ کلام تو آمنا اپنی پیاری بارگاہ شرف قبول فرما، حسنین کریمین دے نانا جان دی بارگاہ چدیہ تبرک پیش کرنے قبول فرما، تمام صحابہ اکرام، حضور دے والدین، ازواج مطہرات، جمعی انبیاء اکرام، حضور دی آل، حضور دے اصحاب، شہداء کربلا، اولیاء اکرام، بزرگان دین سب دی بارگاہ چدیہ پیش کرنے قبول فرما، جتنے بھی آستان پاک نے بزرگان دین دی یا اللہ پاک سب دی بارگاہ چدیہ تبریک پیش کرنے قبول فرما، دو سید زادے تشریف فرما نے انہ دی آمد صدقے بابا جی مراج دین دی روح نوستہ کلام پاک پیش کرنے قبول و منظور فرما، بابا مراج دین دی قبر تے کروڑا رحمتہ فرما، حسین دے نانے دے ذکر دی برکت دے نال قبر نو منور فرما، قبر حسین دے نانے دی رحمتہ عطا فرما، رب دے کرم فرما، یا اللہ پاک حاضرین محفل کوئی بھی نیک حاجات لے کے آیا زہرا دے پاک بچیاں دا صدقہ میرے اللہ نیک حاجات پوریاں فرما، میرے اللہ جتنے مسلمان اس بزم شریک نے سب دا ہونا حسین دے نانا جان دے صدقے قبول فرما، بھائی مراج دین تاج دین دے تمام دینی دنیاوی مشکلات پریشانیاں دور فرما کے اپنا خاص فضل و کرم فرما، بالخصوص میرے مالک عاشقان رسول اسیران ختم نبوت علامہ سعد حسین رضوی صاحب اور انہاں دے نال جتنے حضور دے غلام اسیر نے اور جیلہ دے اندر بے گناہ بند نے میرے اللہ اپنی حبیب دا صدقہ انہاں دی مغفرت انہاں نو جلدی رہائی عطا فرما، میرے اللہ حکمران بالا نے بہت ظلم کیتا ہے، بے گناہ حضور دے عاشقاں نو صرف جرم انہاں دا اے بڑھیا انہاں دی نظر وچ کہ انہاں حسین دے نانے دا سچا نعرہ مارے، اللہ سونے طریق لبیک دے جتنے بے گناہ غلامان رسول جیلہ جنہیں جلدی رہائی نصیب فرما، آل رسول دی آمین دے صدقے اس دعا نو مستجاب فرما، میرے اللہ ساڈی ایک بچی رشتہ داراں چوں گجرانے آئی سی یو اچھے وینٹیلیٹر تے بچہ ہویا ہے پیدا 5 دن پہلے تے والدہ دی طبیعت بڑی خراب ہو گئی، اللہ اپنے حبیب تے جوڑیاں دا صدقہ سید زادیاں دے اٹھے ہتھاں دا صدقہ چھوٹے چھوٹے 3 بچے نے میرے اللہ اس بچی نو زندگی دراز فرما، میرے اللہ اپنے جوارے کرم وچوں اپنے فضل وچوں میرے اللہ اس بچی نو زندگی دراز فرما، اللہ پاک دی کوئی خطا غلطی ہے یا اللہ معاف فرما کے انہوں زندگی تندرستی صحت عطا فرما، حسین دے نانے جان دے ذکر دا صدقہ سب بیماروں نو شفا کامل عاجل عطا فرما، بھائی تاج دین اور دے بچیاں نو دے بیوی نو گھر والے تے سب تے کرم تے فضل فرما، تیرا لمبا سفر مسافرہ تو کلیاں پونا ہے راہ، تینو دیس نکالا دیمن گے تیرے رل مل بین بھرا، کیونکہ مٹی دا تو مٹی ہونا کادی بلے بلے، آج مٹی دے اتے بندیا کل مٹی دے تھلے، میرے اللہ جدو مٹی کے جان دے ویڑے قریب آون گھڑیاں قریب آون ساڑھے دل اور زبانہ اتجاری فرمائی لا الہ الا اللہ محمد رسول اللہ، یا اللہ علامہ صاحب نے بہت سونا حدیث پاک دا سبق دیتا، آل رسول دی محبت دا قرب دیتا، یا اللہ علامہ صاحب دے علم فضل اچ کرم فرما، سوز و بداس اچ فضل کرم فرما، صداق دے صدقے ساڑھے ساریاں تے کرم فرما، صلی اللہ علیہ حبیبہی محمد وعلا آلہ واصحابہ، لنگر شریف ساریاں کھا کے جتی اپو اپنی پاک اجمعین برحمتک اللہ، تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد۔